ناظرین، مینوں پتہ ہے کہ تہاڈے دماغ دے وچ بہت سارے سوالات کھڑے ہوندے پئے آ اور اس وقت اک بہت وڈا سوال ایہہ وی سامنے آندا پیا ہے کہ امریکہ ایران معاہدہ آخر ہویا کیویں؟ ظاہری گل ہے، سوچدے ہون گے کہ بھئی اینے عرصے تک ایہہ معاملہ چلدا رہیا ہے اور ڈونلڈ ٹرمپ دیاں جیہڑیاں دھمکیاں نیں اوہ وی آئے روز آندیاں رہیاں نیں، ادھروں ایران وی جیہڑا نا اوہ اٹ دا جواب پتھر نال دیندا رہیا ہے، آخر ہویا کی؟ اور اسرائیل جیہڑا اوہ کسے وی لحاظ نال نہیں چاہندا ہیگا کہ بھئی ایہہ معاہدہ ہووے۔ اوہ کہندا جی میں مندا ہی نہیں ہیگا۔ یعنی اوور آل سچویشن جیہڑی ہے نا اوہ بڑی ڈانواں ڈول جیہی ہے۔ اس ڈانواں ڈول جیہی سچویشن نوں آخر سہارا کنے دتا ہے؟ ایہہ گل بات اتھے پہنچی کداں؟ کداں طے پا گیا ایہہ معاہدہ؟ اور آخر امریکہ اور ایران اک دوجے دے نیڑے تیڑے کیویں لگ گئے؟ ایہہ جناب برطانوی اک اخبار ہے، اوہنے اک رپورٹ سامنے رکھی ہے جیہدے وچ بہت سارے حیران کن انکشافات ہوئے نیں۔ ایہہ کہانی جیہڑی تہانوں صرف اک معاہدے والی لگدی پئی ہے نا، ایہہ صرف معاہدے والی نہیں ہے، بلکہ 50 سال دی دشمنی، کشیدگی، دھمکیاں، خفیہ رابطے اور سفارتی آزمائشاں دی کہانی ہے۔ ایہہ کہانی اک ایسے معاہدے دی ہے جو کہ کئی واری ٹٹدے ٹٹدے بچے، اور ایہہ کہانی ہے پاکستان دی۔ نا تسی حیران ہو گئے؟ آہ جیہڑا سارا رولا ٹھنڈا کیتا ہے، ایہہ جیہڑا واورولا اٹھیا سی، کنے ٹھنڈا کیتا ہے؟ پاکستان نے، جنے کوئی رولا نہیں پایا، خاموشی دے نال اوہ کر کے دکھایا ہے جو کہ وڈیاں وڈیاں طاقتاں نہ کر سکیاں۔ جناب والا، اس پوری کہانی دے اصل ہیرو پتہ ہے کون نیں؟ دو ہی ہیرو نیں بس، تیجا نہیں، اونلی ٹو، دو ہیرو ہے، دو ہی ہیں ساڈے انمول رتن، وزیراعظم شہباز شریف صاحب اور فیلڈ مارشل سید عاصم منیر صاحب۔ ایہہ دونوں جیہڑے ہے نا، اوہ پردے دے اگے نہیں سی، ایہہ دونوں پردے دے پچھے کم کردے پئے سی۔ کوئی پریس کانفرنس نہیں کیتی، کوئی وڈے وڈے اعلان نہیں کیتے۔ وزیراعظم صاحب کوئی آ کے باہر کرسی تے بہہ کے پریس کانفرنس کہ میں یہ کرنے جا رہا ہوں، میں یہ کرنے جا رہا ہوں، یہ ہوگا، وہ ہوگا، ایسا کچھ نہیں کیا۔ کوئی وڈے وڈے اعلان نہیں کیتے۔ پاکستان نے ہیڈ لائن سفارتکاری دے اتے یقین نہیں رکھیا اور ایہی خاموشی ایہدی سب توں وڈی جیہڑی طاقت ہے اوہ بنیا۔ فیلڈ مارشل سید عاصم منیر نے دنیا دا چکر لایا، واشنگٹن گئے، تہران تک پیغام پہنچایا اور خلیجی ممالک دے نال کیتے رابطے اور ہر دروازے دے اتے جا کے دستک دتی، امن دا پیغام پہنچایا، لیکن رولا رپا نہیں پایا، شور کیتے بغیر، دھم دھام توں بغیر، آپدے نال توتیاں واجے لے کے نہیں گئے کہ وہی وجائے تے آرام سکون نال دسیا لوکاں نوں، نہیں۔ اور ایہی وجہ ہے کہ ایہدے کر کے ایہہ جیہڑی ساری صورتحال ہے، ٹھنڈی مٹھی ہو گئی ہے۔ صرف اور صرف نتیجے دی فکر دے نال ایہہ چیزاں کیتیاں گئیاں نیں کہ آخر ایہدا اینڈ رزلٹ جیہڑا نا اوہ امن دی راہ نکلنا چاہیدا ہے۔ سیکیورٹی ذرائع نے دسیا ہے کہ انہاں ساریاں مذاکرات دے وچ رابطہ کاری وزیراعظم دے ذریعے ہوئی اور سارے جیہڑے پیچیدہ معاملات نیں انہاں نوں خفیہ رکھنا ضروری وی سی۔ اور جیہڑا ایہہ کہندا ہے کہ جی رولا نہیں پایا، چپ کر کے بیٹھے رہے، کدی کدی خاموش رہنا انسان واسطے کمزوری نہیں ہوندا، بلکہ طاقت ہوندا ہے۔ اور ایہی جیہڑی خاموشی ہے، اوہ کمزوری نہیں سی، اک سوچی سمجھی اک حکمت عملی سی۔ اور اس مشن دے وچ پاکستان دا ساتھی بنیا، ہور وی جیہڑے ملک ہیگے نیں اوہ وی بنے۔ اور دوحہ دے نال وی اک خفیہ سفارتی جیہڑا وفد ہے، اوہ وی تہران پہنچیا۔ ہفتیاں تک ایہہ وفد جیہڑا ہے، اوہ واشنگٹن اور تہران دے درمیان آندا جاندا رہیا ہے۔ اک پاسے ڈونلڈ ٹرمپ سی، جو کہ بڑا جلد باز ہے، گل نہیں مندا، اوہ ماڑی ماڑی گل تے اٹھ کے بھج پیندا ہے، بڑا غیر متوقع جیہا، کنٹراڈکٹری بیانات آلا، اور ہر لمحے اک نویں چال، ٹھیک ہے، اور سارکیسٹک جیہا بیہیویئر۔ دوجے پاسے تہران بڑا مضبوط، بڑا ڈاڈھا، بڑا محتاط، ٹھیک ہے، اور اپنے معاملات دے وچ تھوڑا جیہا ٹھہراؤ نال چلن آلا، اور آپدے اندر کئی آوازاں دے وچ بٹیا ہویا۔ یعنی کسے وی صورت نال اوہ عوام نہیں چاہندی سی اوہدی کہ بھئی اسرائیل دے نال یا امریکہ دے نال کوئی گل بات ہووے، نہیں مننی۔ ایران دی قیادت نوں نہ صرف امریکہ دے نال گل کرنی سی، بلکہ آپدی عوام نوں وی ایہہ دسنا سی ایہہ کہ اسی سمجھوتہ نہیں کردے پئے۔ ایہہ سمجھداری ہے۔ بہرحال، فنانشل ٹائمز دے مطابق اس سارے کھیڈ دے وچ شروعات جیہڑی ہے اوہ قطر دے اک خفیہ مشن دے نال ہوئی ہے۔ قطری سفارتکار آپدی جان جیہڑی ہے نا اوہ جوکھم چ پا کے جیہنوں کہندے نا داؤ پہ لگا دی جان، جان داؤ پہ لگا کے اوہ پہنچے تہران۔ لیکن اوتھے اوہناں دا استقبال بڑا ہی ٹھنڈا جیہا سی۔ یعنی اک وقت ایسا وی آیا جدوں قطری وفد نوں تہران ایئرپورٹ دے اتے کئی گھنٹے انتظار کرایا گیا۔ ماحول دے وچ کافی شدید تناؤ وی سی اور کیونکہ دیکھو، ایہہ 50 سال دی دشمنی دا سایہ سی اور اس طرح دے حالات دے وچ جدوں ایہہ پیچیدہ سفارتی عمل ڈبن لگیا، کشتی بالکل جیہڑا نا اوہ بلبلے اتے نوں آ گئے اوہدے کشتی دے، تے پاکستان پہنچیا تڑا تڑ اوتھے۔ پاکستان نے اس ڈاہواں کھاندی ہوئی کشتی، اس ڈبدی ہوئی کشتی نوں دتا جا کے آپدے موڈھے دے نال سہارا۔ پاکستان دے سینئر سیکیورٹی جیہڑے ذرائع نیں، اوہناں دا کہنا اے کہ اسیں کوئی ہیڈ لائناں والی سفارتکاری تے یقین نہیں رکھدے تے نہ اسیں اوہ کیتی اے۔ اسیں بڑی خاموشی نال اپنا کم کیتا اے۔ لیکن تسیں کی سمجھدے او کہ سفر بڑا آسان جیہا سی؟ بڑا مشکل سی۔ اور ایہہ سن کے اگر تسیں ساڈا سفر سن لو نا، تے تہاڈے رونگٹے، جیہنوں کہندے نا لوں کنڈے، اوہ کھڑے ہو جان گے۔ اک رات قطری وفد تہران دے وچ بیٹھیا ہویا سی۔ کافی گھنٹیاں تک دماغ دا جیہڑیاں نیں، دماغ دیاں نساں جیہڑیاں نیں خشک کرن والی جیہڑی میٹنگ ہوندی اے یا مذاکرات ہوندے، اوہ چلدے رہے۔ اور ایداں لگیا کہ وی نا راہ نہیں نکل سکدا کوئی، اور کدی لگیا کہ شاید راہ نکل آوے۔ جنگ بندی دی توسیع، آبنائے ہرمز دی بحالی اور جناب والا جوہری مذاکرات the frame work, سارا کجھ جیہڑا نا اوہ اک شکل دے وچ اوہنوں ڈھالدے پئے سی اور وفد واپسی واسطے تیار ہو گیا۔ مگر اگلی صبح امریکہ دے لڑاکا طیاریاں نے جنوبی ایران دے وچ جیہڑا نا اوہ اہداف نوں نشانہ بنا دتا۔ یعنی ساری رات میٹنگ کر کے سارے راہ روہ کڈھے، سب کجھ ٹھیک ہو گیا اور وچ ایہناں نے ایہہ کارنامہ سر انجام دے دتا۔ یعنی کہ سارا کجھ اک ہی لمحے دے وچ تتر بتر ہو گیا۔ قطری وفد تہران ایئرپورٹ دے اتے پھس گیا اور گھنٹے فیر انتظار ہویا۔ ایران دے اندر غصہ سی، بے اعتمادی سی اور جنگ دا خدشہ وی سی۔ ٹھیک اے، اوہ کافی تیز سی۔ مذاکرات دا ایہہ راستہ کافی زیادہ جیہڑا بارود ہوندا اے نا، اوہدے نال بھریا ہویا سی۔ اک پاسے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی شدید جلدبازی اور غیر متوقع حکمت عملی اور ہر وقت جیہڑا کہ مینوں تسیں کجھ سمجھو بس، اٹینشن سیکر جیہنوں کہندے آ، کریڈٹ چاہیے مجھے، اوہ سی۔ دوجے پاسے تہران دی جیہڑا اے نا اوہ ناپی تولی سفارتی جیہڑیاں چالاں سی اوہ سی، جنہاں نوں آپدے داخلی حالات دا وی سامنا سی۔ اور جدوں وی پاکستان اور قطر معاملے نوں سلجھاندے سی تاں کوئی نہ کوئی حادثہ ہو جاندا سی۔ اور ایہی چلدا رہیا نا پچھے۔ دیکھو نا، جدوں کہندے سی کہ معاہدہ ہونے والا ہے، فیر کوئی نہ کوئی مسئلہ آ جاندا سی، فیر دھمکیاں آ جاندیاں سی۔ ایہی وجہ سی جیہڑا تہانوں میں سارا کجھ دسدی پئی آں نا، پچھے ایہہ چلدا پیا سی۔ اور ایون کہ اک رات تہران دے وچ ایرانی حکام دے نال طویل اور جیہڑا نا اوہ تھکا دین والا جیہڑا دن اے، اس توں بعد 14 نکات دے اتے مشتمل اک، تہانوں یاد اے، مفاہمتی جیہڑی یادداشت اے، اوہ تیار کیتی گئی۔ اس فارمولے دے وچ جنگ بندی دے وچ توسیع، آبنائے ہرمز دی بحالی اور جوہری پروگرام دے اتے دوبارہ گل بات the frame work شامل سی۔ ایران نے افزودہ یورینیم دے اتے گل بات اور امریکہ نے پابندیاں دے وچ مرحلہ وار نرمی دے اتے آمادگی جیہڑی نا اوہ ظاہر کر دتی، لیکن پاکستان نے اس نازک موڑ دے اتے وی ہمت نہیں ہاری۔ اور فیلڈ مارشل سید عاصم منیر دا پیغام بالکل واضح سی کہ خطے دے وچ امن ہونا چاہیدا اے، سانوں امن چاہیدا اے، چاہے جنیاں مرضی رکاوٹاں ہون۔ اسیں رکاوٹاں رکوٹاں توں کوئی نہیں ڈردے ڈردے۔ رکاوٹاں چک کے سائیڈ تے، جیہڑی رکاوٹ چک کے سائیڈ تے۔ پاکستانی سیکیورٹی ذرائع نے بعد دے وچ آکھیا کہ ایہہ اک ایسی جنگ سی جو کہ اسیں بغیر لڑے ہی جت چکے آں۔ اور ایہہ جملہ، ظاہری گل اے، جنگ تاں لڑی نہیں، کوئی چھوٹا یا معمولی جیہا جملہ نہیں اے۔ ایہدے وچ پاکستان دی پوری دی پوری سفارتی کامیابی ایہہ سمیٹی ہوئی اے۔ اس پورے مشن دے اصل ہیرو اور ماسٹر مائنڈ فیلڈ مارشل سید عاصم منیر نیں۔ فیلڈ مارشل نے بغیر کوئی جنگ لڑے پاکستان اور مسلم امہ واسطے اینی وڈی کامیابی حاصل کیتی اے کہ الفاظ نہیں ہیگے کہ بیان کداں کریے، اور دنیا دنگ رہ جاندی اے۔ فیلڈ مارشل عاصم منیر نے اس معاہدے نوں اک پٹڑی تے جیہڑا نا اوہ لیایا اے۔ امریکہ، ایران اور دنیا بھر دے طوفانی دورے کیتے، خفیہ دورے کیتے، اور اوہناں نے واشنگٹن توں لے کے تہران تک ہر دارالحکومت دے وچ جا کے بڑی جرأت مندانہ پوزیشن لئی اے۔ پاکستانی سیکیورٹی قیادت دا صرف اک ہی مقصد سی، خطے دے وچ امن، خطے دے وچ استحکام اور امت مسلمہ دے وچ مسلسل اور مستقل امن۔ اس پورے عمل دے وچ رابطہ کاری براہ راست وزیر اعظم شہباز شریف دے ذریعے ہو رہی سی، اور جنہاں نوں سب توں پہلے جیہڑا نا اوہ اس تاریخی پیش رفت دا اعلان کر کے دنیا جیہڑی ہے نا اوہناں نوں حیران وی کیتا۔ سب توں پہلے ایہہ جیہڑی پیش رفت ہے، ایہدے بارے چ اعلان وزیر اعظم شہباز شریف نے ہی کیتا ہے۔ پاکستانی سیکیورٹی ذرائع دے مطابق پاک ایران مذاکرات دے وچ انتہائی پیچیدہ معاملات نوں جیہڑا نا اوہ حل کیتا گیا۔ بطور ثالث پاکستان نے اس معاملے دی ساری خفیہ ضروریات نوں پورا کیتا ہے اور ایہناں نکات نوں خفیہ رکھنا ایہدے واسطے ضروری وی سی تاکہ دشمن ایہدے وچ اپنا کوئی زہر نہ گھول سکے۔ پاکستان خطے دے وچ صرف کریڈٹ لین واسطے نہیں ہے، بلکہ سچے امن واسطے شامل ہویا سی۔ ایہہ اک ایسی جنگ سی جو کہ اسی بغیر لڑے جتی ہے۔ اور اللہ تعالیٰ دی ذات دے اتے یقین ہے کہ ہن خطے دے وچ مستقل طور تے امن قائم ہو جائے گا۔ سیکیورٹی ذرائع دا ایہہ کہنا ہے کہ جنگ نہ ہون دی جیہڑی ہے نا ایہہ خواہش پوری مسلم امہ دی قیادت دی سی۔ اس واسطے اس تاریخی کامیابی the credit جیہڑا ہے اوہ متحدہ عرب امارات، سعودی عرب اور ترکیہ سمیت تمام مسلم لیڈرشپ نوں وی جاندا ہے۔ اگر ایہہ معاہدہ کامیاب ہو گیا تاں تاریخ صرف دستخط نوں یاد نہیں رکھے گی، تاریخ اوہناں خفیہ رابطیاں نوں وی یاد رکھے گی، خاموش سفارتی مشن نوں وی یاد رکھے گی، پاکستان دی ثالثی دی جیہڑیاں کوششاں نیں اوہنوں وی یاد رکھے گی، وزیر اعظم شہباز شریف دی جیہڑی رابطہ کاری ہے اوہنوں وی یاد رکھے گی اور فیلڈ مارشل سید عاصم منیر دے اس موقف نوں وی یاد رکھے گی کہ خطے دا امن کسے اک ملک دا نہیں ہے، بلکہ پوری امت مسلمہ دے مفاد دے وچ ہے۔